السلام علیکم جی، ست سری اکال۔ سجنو، بیلیو، مترو، میں ہاں صغیر تبسم تے تسی ویکھدے پئے ہو سانجھا پنجاب۔ جشن آزادی مبارک ہووے، پر اس آزادی دے نال، اس مبارک دے نال جو ساڈی کیفیت ہے، ساڈے آسے پاسے کھلرے دکھ نیں، اوہ مینوں سون نہیں دیندے۔ اوہناں دی کرلاہٹ، اوہناں دی ہوک تے اوہناں دی کوک میرا کلیجہ چیردی پئی ہے۔ تے اس موقع تے اک نظم تہاڈی نذر، فیصلہ تہاڈے ہتھ چ ہے۔ تسی دسنا وے کہ نظم اس سینیریو دے وچ کہنا صحیح ہے یا غلط۔ نظم ہے جی کہ کاہدا میں آزاد ہاں لوکو، کاہدے جشن مناواں۔ جتھے چرخہ کتن والیاں ہجر وچھوڑے کتن، جتھے جمدیاں نال نیانے زہر دی گڑتی چٹن، جتھے پگ سنبھالن والے پیریں پگاں رولن، کنک اساڈے کھیت دی کھا کے بولی غیر دی بولن، جتھے گھر دی سردل اتے رت اسمانوں وسے، جتھے گلیاں انھیاں ہوون، رستہ نہ کوئی دسے، جتھے ہڈیاں بھر بھر ڈگن، اتھرو سٹن ماواں، جتھے ہوکے دین دہائی، اندروں نکلن ہاواں، اوتھے دسو کیہدے لئی میں گیت خوشی دے گاواں۔ کاہدا میں آزاد ہاں لوکو، کاہدے جشن مناواں۔ جس دھرتی تے جنت بیٹھی دوزخ وانگوں سڑدی، رحمت دا سر ننگا ویکھ کے کجنوں دنیا ڈردی۔ جتھے دن دے چانن اندر رات دے نھیرے نچن، اگ برود دے بھانبڑ اندر خواب سہانے مچن، جتھے ساہواں گروی رکھ کے اپنا ماس بچاون، جتھے بھکھ مکاون خاطر ہتھیں مورا کھاون، اس دھرتی تے کیہڑے جھنڈے دسو میں لہراواں۔ کاہدا میں آزاد ہاں لوکو، کاہدے جشن مناواں، کاہدے جشن مناواں۔ سلام جی، ست سری اکال۔